موضوع میرا موضوع میرا موضوع میرا حسین تے عنوان ہے اصغر موضوع میرا حسین تے عنوان ہے اصغر میرا حسین تے عنوان ہے اصغر میرا حسین تے عنوان ہے اصغر رب دا حسین تے بڑا احسان ہے اصغر رب دا حسین تے بڑا احسان ہے سیدہ راضیو پہلے چھلے میں پڑھدا تولانی نصر نہ کردا تولانی تشید نہ کردا تیرے کھیت مدہ میں پیادا یوسف بڑا حیران تے گوشا نشین ہے اکبر جو آنکھ دعوت اصغر حسین ہے یوسف بڑا حیران تے گوشا نشین ہے اکبر جو آنکھ دعوت اصغر حسین ہے خیبر شکن دپوت روشن جبین ہے دادی جد بطول تے المنین ہے خیبر شکن روشن جبین ہے دادی جد بطول تے المنین ہے قسمت دی ہر لکیر بھی حیران ہے اصغر قسمت دی ہر لکیر بھی حیران ہے اصغر ہر شان آپ دی ہے کسی شان ہے اصغر بہت شکریہ آباد رہو سیدہ راضی ہوئے آخری شعر ہے بھائی راضی بیٹھو سارے اب آپ عام بچہ دنیا تے آوے اپنے رنگ اچھ خاص بولیاں بول دے کوئی آندھے ہی ہس دے کوئی آندھے ہی رون دے انہیں گا لے دساونا چاہنا باب الحوائی بادشاہ اپنے ظہور تے اپنی آمد تے خاص بولیاں کیا ہوئی ہیں میں پیانا پاجتا نے دستار جمانے نفاس بول دے الحمد بول دے کلی بنداس بول دے بھائی توجہ بہت شکریہ آباد یا علم میں پیانا پاجتا نے دستار جمانے نفاس بول دے الحمد بول دے بھائی اگلی بات اکیاد میں جو حسین دا احساس بول دے لب کھول دے تلگ دے عباس بول دے اکیاد میں جو حسین دا احساس بول دے لب کھول دے تلگ دے عباس بول دے سامت نہیں تنات کے قرآن ہے اصغر سامت نہیں تنات کے قرآن ہے اصغر موسر دی کل سبیل نبی گران